السلام علیکم، اے اسی بابو صاحب ٹاپ تو پہنچ گئے ہیں احسن طارق، اے اسی بابو صاحب ٹاپ تو پہنچ گئے ہیں، تم بولو بابو صاحب ٹاپ موٹر سائیکل تا ہی شاہ جی دے سو موچ تان کیتا سو موچ چھکنی پی ہے چڑھائی اور دے رہے نہیں تائیاں 3 گھنٹے دا رائی موچ لمیاں چڑھائیاں 14000 فٹ 14000 فٹ لگی ہے، یہ ہڑی بابو صاحب ٹاپ تو پہنچے، بابو صاحب ٹاپ کی ویڈیو ہے۔